ماہ رمضان دی آمد ہے۔ اللہ ماہ رمضان دے روزے ساڑی اللہ قسمت تے فرما دے، اور جڑے ساڑے مسلمان برا فوت ہو گئے نے اگلے رمضان چے ہیں سن لیکن ایس رمضان چے نہیں، اللہ قبرہ منور فرما دے۔ ہون جو ماہ رمضان آئے گا انشاءاللہ مسجدہ پریاں جان گیاں نمازیاں نال، او بھی ہمیں پہلے چند دن نمازیاں گے، جویں جویں رمضان پرانا ہوندہ جائے گا نا اویں نمازی بھی نال نال نکل دے جان گے۔ اے فصلی بٹیرے، اے نمازی فصلی بٹیرے، اے جی نماز دی اللہ نو پرواہ نہیں۔ اوہ میرے فلانے یار اے جہنمی جہنم چے سڑدا سڑدا اندے کان جی اللہ پاک آوازاں پہنچا دیں گے۔ اے جنتی کہیں گے ما سالککم فی سقر، اور ساڑھے یاروں ساڑھے بیلیوں تسی نظر نہیں پیان دیں کتھے چلے گئے جی؟ جہنمی کہیں گے اسی جہنم چے ساڑھنے بیاں۔ اے جنتی نواب کہیں گے فی جناتی یتساءلون، اے جنت دے اندر جنتیاں دا پہلا سوال ہوئے گا اے جہنم چے تسی کیوں گئے جی؟ اے جہنمی کہیں گے قالو لم نک من المصلین، ساڑھا پہلا گناہ ہے ساڑھا پہلا جرم ہے، اسی کدی نماز نہیں سی پڑھی نا، اسی 5 ٹائم دی کدی نماز نہیں پڑھی، اسی پکے بے نمازی ساں۔ اوہ جنتیاں نو جہنمی نا آپ منہ چو ماندے پہنے کہندے نے پراؤ تسی جنت جے چلے گئے ہو، تسی 5 ٹائم دے نمازی، اسی 5 ٹائم دے پکے بے نماز۔ حضرت صاحب آج کل کران دے کر بے نمازی، جے پتر پڑھ دے تے پیو نہیں پڑھ دا، جے پیو پڑھ دے تے پتر نہیں پڑھ دا، کسے کرانچے نوواں او نماز نہیں پڑھ دیاں، تیاں نماز نہیں پڑھ دیاں، پوترے نماز نہیں پڑھ دے۔ حضرت صاحب سن لو جس کرچے بے نمازی ہوئے نا اس کرچے برکت ویسے ہی نہیں ہوندی۔ سن لو تیان نال جے چاندے ہو نا اللہ سکون دے، آج میں بے نمازی دوں، بے نمازی نو کی سزا مل دی ایندہ انجام کیے، ذرا توجہ نال تیان نال سن لو۔ حضرت جی بے نمازی پہلا جڑا کام میں نا جڑی پہلی سزا مل دی، پہلی سزا اے دنیا تے بے نمازی نو او کی کائنات دے سردار پیغمبر جناب محمد، پڑھ لو درود پاک اللہ توڑے تے راضی ہو جائے، پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ سونے نبی پاک دا فرمانے جرا بندہ نماز دے پتر پاکا اذان آندے پاکا آندے اللہ اکبر اللہ اکبر اللہ، ایندہ ترجمہ اللہ اکبر اللہ اکبر، اسے اللہ کی وڈیائی، اشہد اللہ الہ الا اللہ، میں دیندہ پیا گواہی، اشہد ان محمد رسول اللہ، لوگو سچا نبی الہی، حی علی الصلاۃ دے مانے اور طرف نمازاں آؤ، حی علی الفلاح دے مانے آؤ، خلاصی پاؤ، اللہ اکبر اللہ
اللہ اکبر اسے اللہ دی وڈیائی لا الہ الا اللہ توحید بانگ مکائی جرا بندہ آزان سن کے نا مسیح تے نہیں آندا اپنے کاروبار تے لگا رہندا ہے آزان سن کے نا اپنی دکان تے بیٹھا رہندا ہے او اذان سن کے نا اپنا کاروبار اپنی دکان اپنی گڈی کار یعنی اذان سن کے اللہ دے گھر والے رخ نہیں کردا نا سونے پیغمبر آکھے پہلی سزا اینو دنیا تے کی ملدی سونے نبی آکھے اللہ پاک ان دی زندگی دا سکون ہی ختم فرما دیں گے پیسہ بہت زیادہ ہے نا کوٹھی بڑی سونی بنا لی اندے کل گھڑیاں کاراں بینک بیلنس بہت زیادہ ہے اولاد بھی ہے ہر چیز ہے ہر ٹائم اڈیا رہندا ہے ہر ٹائم پریشان رہندا ہے نا پھکا پھکا گولیاں دا مار کے سوندا ہے نا اللہ ان دی زندگی وچوں میرا سونا اللہ سکون ویسے ہی ختم فرما دیندا ہے سونے نبی آکھیا روزانہ دو فرشتے اللہ پاک دے انکر کی آواز مار دینے اوے مسلمانوں سن لو جرا بندہ اللہ دا دیتا تھوڑا مال کھا کے نا 5 ٹائم دی نماز پڑھ لیں گے اللہ نے رزق تھوڑا دیتا ہے نا لیکن اللہ دا گلا نہیں کردا نا تھوڑے تے گزارا کر کے نا 5 ٹائم دی نماز پڑھ دیں اے فرشتہ آندا ہے اون دے نالوں لکھاں گنا زیادہ بہتر ہے اللہ دے ہاں ایندہ مرتبہ زیادہ ہے نا جن دے کل مال بہت زیادہ ہے پر وہ نماز نہیں پیا پڑھدا او تھوڑا اللہ مال دے پر پج کے مسیحتے جان بعد بندہ دھیان ہی مال پاسے ہوندا ہے بس میرے کوٹھی مل جائے کار مل جائے حضرت صاحب اے تے جہان فانی اے تے جہان عارضی حضرت جی پمیں تھوڑا پیسہ ہوئے لنگ تامی جانی پویں زیادہ پیسہ ہوئے حضرت صاحب لنگ تامی جانی اور جنہ دیاں کوٹھیاں کاراں بلڈنگاں حضرت صاحب او کدی مال نہ کریا کر اور اب بڑا قادر ہے او قدیر ہے حضرت جی او کون ساڈا رب ہے پیر وارث شاہ نے آکھیا وارث نہ کر مال وارثاں دا رب بے وارث کر ماردا جے او تساں ویکھیا نہیں پیچھے جے 2 پیو پتر سمندر دی تہ جن کو تالا کے گئے او آپدا او پرانا ڈوبیا جہاز ویکھن گئے 15 کروڑ روپیہ لا کے 15 کروڑ روپیہ جے کوئی بندہ انہوں کہہ دے وے یار مسجد بنا دیو تے میرا مطلب ہے انہوں دے سر چ پانی پیا جانا سی جے کوئی بندہ کہہ دے یار فلاں تھاں تے نا مدرسہ بنا دے تے او ٹھنڈا پانی سر چ بگ پینا سی کہ میں مسجد روپیہ کروڑ لاواں 2 لاواں 3 لاواں حضرت صاحب اے نصیباں دی گل ہوندی مقدراں دی گل ہوندی ایک چودھری صاحب نا کوٹھی بنا رہا سی محل بنا رہے ہیں تے کولوں امام مالک لنگے انہیں کہا چودھری صاحب کوٹھی بنا رہے ہیں تے تینوں اگلے جہان دا کوئی فکر نہیں انہیں کہا مولوی جی کی آکھیا انہیں کہا آ تک کوٹھی عارضی کوٹھی عارضی کئی بندے دل دے مریض ہوندے نے بائی پاس ہوئے نے لیکن تاوی دنیا دی اینی ہرس ہے پتھر رہ گئے ٹیر رہ گئی فلان شاہ رہ گئی فلان شاہ رہ گئی اینا کال ایک میرے بندہ دسن دیا سی پرسوں کے تھان تے جلسے تے بیٹھے ہیں ایک بندہ نے انہیں کوٹھی بنائی انہیں آپ دی کوٹھی چنا 31 یعنی 31 واش روم بنائے 31 آپ دی کوٹھی ویچ انہیں دنیا دی ہرس نماز دی پرواہی نہیں حضرت صاحب نماز ادھر کوٹھی بن رہی کو جماعت ہو رہی پرواہی کوئی نہیں اینا مگن ہو گیا دنیا امام مالک کہنے لگے چودھری جی میں صحیح آکھے ہیں آدھے جہان عارضی تینوں اگلے جہان دی کوٹھی دا کوئی فکر نہیں انہیں کیا کی کرا امام صاحب فرمان لگے او فلان تھا دینا ایک مسجد بننا لی اوتھے اللہ دا گھر بنا دے انہیں کیا مولوی جی جے میں جو مسجد بنا دے ہاں ملے گا کی امام صاحب فرمان لگے میں آکھیا بھی تو اللہ دا گھر زمین تے بنا اللہ تیری کوٹھی جنت جے بناوے گا
اللہ تیرا محل جنت جے بنائے گا. اور کئی بندے نے اللہ جانتا ہے ایڈے مالدار ہوندے نے اور کوٹھی بنان لگیاں پتہ نہیں کی بنا چھڑ دے نے. مسیتے دا نام لو یار مسیتے فلان شہر لے رہی مجال کوئی بندہ بول ہی جاوے نا ایڈا وڈا بوجھ لگ دے مسیتے میں پیسے لاؤں. بوجھ نہ بنا اصل چ رحمان نے تیرا پیسہ پسند ہی نہیں فرمایا. وہ نہیں چاہتا اندہ پیسہ اندہ ناپاک پیسہ میرے پاک کرتے لگ جائے. حضرت جی سن لو امام صاحب فرمان لگے تو اللہ دا گھر بنا تے اللہ تیری کوٹھی جنت چ بنائے گا. وہ کہنے لگا امام صاحب کوئی ثبوت؟ امام صاحب فرمان لگے لکھا لے میرے کرو اسٹام کرا لے. انہیں کیا لیا مولوی لا انگوٹھے کر سٹام. امام صاحب نے سٹام کر دیتا انگوٹھا لا دیتا. انگوٹھا کدا لایا بھی تو اللہ دا گھر بنا تے اللہ تیری کوٹھی جنت چ بنا ویکھ. انہیں کوٹھا انگوٹھا لا دیتا تے چودھری صاحب نے آکھا تھلے آؤ مستریو تھلے اتر آؤ مسجد آؤ اللہ دا گھر بناؤ مسجد بناؤ. او مزدور مستری مزدور ادھر چلے گئے. او جا کے لگ پہ مسجد بنان لی. ادھر مسجد مکمل ہوگی ادھر چودھری صاحب دی زندگی مکمل ہوگی. ادھر رب دا گھر مکمل ادھر دی آپ دی زندگی مکمل. ملک الموت آکھیا چل چودھری جی اور اگاں ویکھی پیچھے نہ ویکھی میں تیری تون تے ماراں گا. لگ اگے ملک الموت کنوں پھاڑ کے نہ اتھوں پھاڑ اگے لا لیا. فوت ہو گئے. ملک الموت بھائی نہیں ایک منٹ بھی ویندا کنوں ہی پھڑدا چ. او پیچھے پہنچ کے ویکھن نہیں دیندا او ائی پیچھے چاتی بھی نہیں مارن دیندا. ان اجل اللہ اذا جاء لا یؤخر. ایک پیر نہیں ہلان دیندا پیچھے مڑ کے ویکھنا دے بڑی دور دی گل ہے. فوت ہو گیا چودھری صاحب امام مالک رحمہ اللہ رو کے دعا منگی یا اللہ اے چودھری فوت ہون لگے آکھیا میرے پتروں سن لو میں اللہ دا گھر بنایا مسجد بنائی نمازیاں واسطے مسجد بنائی تے مینوں اسٹام کر کے دیتا گیا جنت دا. جے میں فوت ہو جاؤں اے اسٹام میرے کفن چے پا دینا میں اسٹام نال قبر چے لے کے جانا جانا. جی اللہ پوچھے آن کی کر کے آئے میں کہاں گا اللہ تیری زمین دے تیرا گھر بنا کے آیا. اسٹام ویکھ لے پترا وصیت دے مطابق اسٹام قبر چے اندر کفن چے پا کے دفنا دیتا. امام مالک رو کے دعا منگی یا اللہ میں تواڈی نبی دی حدیث کو سامنے رکھ کے اسٹام کر دیتا ہے میرے کول جنت دین دی تھاٹی کیڑی ہے. اللہ جنت تساں میری سونے اللہ مینوں وفا دینا. اللہ تساں دے نال کی سلوک کیتا ہے نا اللہ مینوں وفا دے. امام مالک ہنگ کر کے بازار چ جا رہے سن. او کاغذ او جڑا اسٹام کیتا سی نا ہنگ کر کے اڑدا اڑدا امام مالک دے اگے اڑدا اڑدا جا رہا ہے. امام صاحب نے اسٹام پھڑیا نا اون دے اوتے جو انگوٹھا لایا جو لکھیا ہے اللہ جنت دے گا سامنے لکھیا ہے. جے اوندا پچھلا پاسا پلٹ کے ویکھیا پیچھے لکھیا امام مالک جو وعدہ تو کیتا سی نا اللہ جنت دے گا اسی او وعدہ پورا کر کے دیتا اسائیں جنت دے دیتی نا. حضرت صاحب اوے نمازی بن جا مسجد تے آ جا. اللہ دا گھر بنانا اتنا ثواب ہے تے نماز پڑھنا کتنا ثواب ہوئے گا. سونے نبی آکھے لاڈلے نبی آکھے بے نمازی بندہ اللہ پاک ان دی زندگی دا سارا سکون ہی ختم کروا دیں
گے اوے کدی نہیں کسے بے نمازی دے کول بیٹھ کے ویکھنا حضرت جی سن لو دوسری سزا دوسرا انجام بے نمازی دا اے زمین تے چلدا پھردا ہے اللہ ان دی روح نہ پاک کر دیندا ہے اے بار تے خوشبوواں بڑیاں پیا لاندا ہے اے بار تے بڑیاں بڑیاں مہنگیاں طرح پیا لاندا ہے اللہ پاک ان دی روح نہ پاک کر دیندا ہے نا ان دے کولوں فرشتیاں نوں وی بدبو آندی ہے حضرت جی آپ دی روح پاک کر لو اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک دی چھلانی چاہیے اللہ تانوں درود پاک سونے نبی آکھیے جڑا میرا امتی صبح دے ٹائم ستا رہندا ہے نا اے ساری رات گیماں کھیڈدیاں راتاں گزار چھڈیاں ساری رات یاراں دے ہاتھ چ ہاتھ پا کے آؤ پیزا کھان چلیے برگر کھان چلیے ساری رات کھا کے ادھی رات کرے آ کے سون لگ اللہ آوازاں پہ ماردا سی اللہ دے پیسے صبح ساری دا ٹائم ہویا نا اے آ کے سو گیا فجر دی جماعت ہو رہی اے کرے سوتا پیا نا سونے نبی آکھیا شیطان آکے دے کنا چے پیشاب کر جاندا ہے شیطان آکے نا اندے کنا چے پیشاب کر دے گا شیطان ان دی ساری روح ناپاک ہو جائے گی حضرت جی ان کنے لوگ بے نمازی نے ہون تا پیو ڈردا پتر نو نماز دا آندا ہی نہیں بھی نماز پڑھ لے ان پیو بھی ڈردا پتر نو کہن لگے بھی نماز پڑھ نہ وڈے پرا دا ڈر رہ گئے نہ پیو دا ڈر رہ گئے ہن آکھے نماز دا کون اگے ماں پھڑ کے دبا لیندی سی اٹھ پتر نماز پڑھ گیا اللہ محمدہ نام لے اٹھ پتر نماز پڑھ ہون جناب اللہ پیو ڈردا ہو تو بسترا نہیں ہلاندا کہ پتر کو کھان نو پہ جائے گا پیو ڈردا نہیں آندا حضرت صاحب سن لو سونے نبی آگے جرا نماز نہیں پڑھدا اللہ زمین تے زہری طور تے خوشبوواں لا رہے ہیں پر میرا رحمان ان دی روح نہ پاک کر دیندا ہے کئی مقدرہ آلے فرضاں دے نال نال تہجد دی نماز دے بھی بڑے پابند جے میں نہ قسمیں و نصیباں نے او بندے جنہیں تہجد دی نماز پڑھ دینے کبو سبحان اللہ نصیباں نے او بندے جڑے فرضاں دے نال نال نفل بھی پڑھ دینے نفل بھی جنہیں فرضاں دے نال نال نفل بھی ہون رمضان آ رہے ہیں ہون ویکھا جے مسیحتاں پہلے 4-5 دن کیویں پڑھیندیاں کیا نماز ماہ رمضان دی فرض ہے پورا مہینہ نماز دی چھٹی حضرت جی سن لو روح نہ پاک ہو جاندی اور تیسری سزا سن لو سونے نبی لاڈلے نبی دا فرمان سونے نبی آکھیں جڑا بندہ نماز مسیحتے نہیں پڑھنا آکیاں دے بہانے نہیں مکدے ہن جو رمضان اگے آئے گا نا ماہ رمضان اینو کھچ پین لگ پائے گی ایتھوں کھچ پیندی ہے تے ساری باں جی آندی جو رمضان لگے آئے گا آ سجا پاسا سوندا ہے مولوی جی ہن کراں کہ میں اٹھنا تے گوڈیاں تے بھار نہیں پیندا جو رمضان آئے گا نا ساریاں پیڑاں جاگ پین گیاں جو رمضان سر تے آیا ہے ہر بیماری زہر حضرت صاحب اے تے مسلمان اوی تے مسلمان زینا جن نے میدان جہاد جے بھی صحابی آندن پچھلا ٹائم ہے شام دے قریب دا ٹائم ہے ایک صحابی نو تیر لگا ہلگچے انہیں آکھیا میں نو پانی دے پلاؤ صحابی آندہ ہے میں پانی دا پیالہ لے کے انہیں سر تے گیا انہیں اشارہ کر کے پوچھیا بھئی اذان ہوگی میں کیا نہیں انہیں کیا پرے ہٹا لیں میں کیا بھائی جان پی لیں
تیری حیاتی موت دی کشمکش جے پیلا پانی. وہ کہنے لگا بھائی جان میں میدان جہاد جے روزہ رکھ کے آیا ماں. تے ماہ رمضان بھی کوئی نہیں غیر رمضان تے میدان جہاد تے عرب دی گرمی. حضرت جی ان ماہ رمضان آ رہا جی ان بہانے سارے چھڑ دیا جی. سن لو نبی پاک نے فرمایا جڑا بندہ نماز نہیں پڑھدا بے نمازی ان دے نال میں ناراض ہاں. ہائے جے ساڈے نبی ناراض ہو گئے تے کدھر جاواں گے سونیا. سرکار آ گیا جڑا نماز نہیں پڑھدا ان دے نال میں ناراض ہاں. اوئے پیو ناراض ہووے رب ناراض ہو جاندے. ماں ناراض ہووے دنیا دے سکھ منہ پھیر لیندے نے. پرا ناراض ہووے بندہ پریشان ہو جاندے. تے سونا نبی آکھے میں ناراض ہاں میں ناراض ہاں. ساڈا نبی آکھے میں ناراض ہاں. کدھر جاواں گے قیامت والے دن جے ساڈے نبی کہہ دیتا میں ناراض ہاں. سونے نبی کنا ناراض ہوئے. مدینہ شہر اللہ جن شمس الہدا چ آئے نے. اللہ سونے ماہ رمضان آ رہے ہیں مقدرہ والے ویزے لوا رہے نے نصیباں والے مقدرہ والے ٹکٹاں لوا رہے نے. عبدالوہاب صدیقی صاحب شارع اسلام غور کرنا نصیباں والے ویزے لوا رہے نے. اللہ دے کر دے اوتھے جا کے روزے رکھن گے. اوے سن لو او مقدرہ والے کئی او بھی ہون گے جڑے بیت اللہ چے بہ کے سیریاں کھان گے افطاریاں جا کے مدینہ پاک روزہ پاک نو ویکھ کے کرن گے. سیری خانہ کعبہ نو ویکھ کے کیتی ہے. افطاری مدینہ پاک روزہ پاک والے ویکھ کے افطاریاں کیتیاں ہون گیاں. او بھی تے مقدرہ والے نے. جے میں دعا کر رہے ہیں تو آمین بھی کو نہیں آکھنا کیونکہ تھکے تھکے بیٹھے ہوں. آمین کہہ دیا جے اللہ اسی جننے آئے ہیں اسی جننے ہم اسی گنہگاریاں مولا منی بیٹھے ہیں پاپیاں. جس ٹائم کوئی من جائے گنہگاراں یا اللہ یا انہوں معافی ہون دیئے یا سزا ہون دیئے. اللہ مان گیا تیرے مجرمان مان گیا گنہگاراں یا اللہ سانو اللہ سزا لین دے قابل نہیں ہوں. اللہ سزاواں نہیں ہوں سہ سکدے. اللہ سی معافی دے طلبگاراں یا اللہ سانو معاف فرما دے. ایسے رمضان جے سانو اللہ مکہ مدینہ چھیتی وکھا دے. ایک بار اونچی آمین کہہ دیو. او حاجی جان گے کہیں دے ہون گے ماہ رمضان جیسا ٹائم احرام پا کے کہیں گے لبیک اللہم لبیک ہزار باری لبیک ہزار باری لبیک کردگار سائیں کر کر گناہ کالا منہ ہویا شرم سار سائیں. اللہ اگے ڈگیا شیر بھی کھاندہ نہیں اللہ اگے ڈگیا شیر بھی کھاندہ نہیں تو تے آپ ستار غفار سائیں. اللہ سانو احرام دی حالت اللہ طواف کرا دے. ایک ورانچی آمین کہہ چھڑو. سونے نبی اند کر کے فجر دی نماز سرکار مسلح تے آئے نام نبی دے یارہ صفا بنا لیاں اور شام کوٹیاں آسمان کیسا مندر تک رہا ہوئے گا جیسا ٹائم میری سرکار مسلح تے آئے ہون گے نبی دے یارہ تکبیر آکھی ہوئے گی اور کیسا منظر ہوئے گا اور جیسا ٹائم صحابی تکبیر آکھی ہونی اور جندہ نہ لے ہوتے سامنے کھڑا ہے نا اشہد ان محمد رسول اللہ.
اوے انہاں لوکاں دی شان دے کیا کریں جنہ نماز تشہد دی حالت نبی پاک دے پیچھے ان کر کے ہاتھ چکیا ہونا ہے نماز دی حالت اشہد ان محمد حضرت جی انگلی سرکار والے اٹھ گئی ہونی انہاں لوکاں دی شان دے کیا کریں سرکار مسلح تے آئے نا آ فرمان لگے اینا منو غصہ رہے ہیں اینا میں ناراض ہو رہے ہیں اینا غصہ آ رہے ہیں سرکار آکھیا اینا غصہ آ رہے ہیں مینوں میرا دل کر دے اپنے یار ابو بکر دی باں پھڑ کے میں مصلے تے کھڑا کر دیاں کہ جڑے بندے ایسا ٹائم گھراں چ سوتے پے نماز پڑھن مسجد تے نہیں آئے میرا دل کر دے میں دروازے سانے اگ لا کے تے سارے کالی ساڑ دیواں حضرت جی نماز دا رواج کئیاں گھراں چ نماز دا رواج ہی کوئی نہیں سرکار آکھے میرا دل کر دے اینا میں ناراض ہاں اینا مینوں غصہ آ رہے میں اینا غصے وچاں دل کر دے میں جڑے نماز نہیں پڑھنا ہے کاری اگ لا کے ساڑ دیاں تو انہوں پتہ نہیں نبی کڈا رحیم تے کریم پر بے نمازی والی کننا غصہ چڑھے ہے نبی رحیم تے کریم رحیمیاں دے دریا پہ باغ دے تی دا قاتل آیا آکھیا تینوں بھی چھڑیا سکے چاچے دا قاتل آیا آکھیا تینوں بھی چھڑیا او بھی آئے جنہ حضرت خبیب نو زندہ نو ورشیاں ماریاں آکھیا جاؤ چھڑیا او بھی آئے جنہ حضرت سمیہ دے دو ٹوٹے کیتے آکھیا جاؤ چھڑیا حضرت جی بڑے بڑے گنہگار آئیں بڑے بڑے سزا یافتہ آئیں آکھیا جاؤ چھڑیا پر نماز دی واری آئی آکھیا میں اینا غصہ آ رہی ہے میں اینا ناراض ہو رہی ہوں میرا دل کر دے میں مسلح تے آپ دے یار نو کھڑا کر کے جنہیں بے نمازی کرانچے نے میں سارے کارنوں اگ لا کے ساڑ دے ماں حضرت جی کئی بندے نماز پڑھ کے انہاں کدی نماز چکھی نہیں بھی نماز کھٹی ہے کہ مٹھی ہے ایک بندہ سی میرا بیلی سی ہو نماز نہیں سی پڑھ دا میں کہا یار نماز پڑھے کر اندھا حافظ صاحب مولویاں دا کام ہے نماز پڑھنا بھی ساڑھا کام ہے تو اڑیاں گلنا سننا بھی ساڑھا ہی کام ہے تو اڑا پھر کام کی ہے نماز پڑھنا بھی ساڑھا کام مولویاں دا روزے رکھنا بھی ساڑھا کام الحمدللہ چلو آپ ہی منی کھڑے منی کھڑے نماز پڑھنا کنہ دا کام ہے الحمدللہ ساڑھا کام سانو مبارک ہوئے روزے رکھنا مولویاں دا کام ہے حج کرنا عمرہ کرنا مولویاں دا کام ہے تو اڑا کام کی علماء دے گرے کرنا میں بڑا چارہ لایا پر کسے گل تے نہ آیا آندہ ہے ویکھی جائے گا لیکن کنی عمر پئی ہے بڑھا ہو گیا نماز ہی پڑھنی اس گل تو ٹھیک 25-26 دن بعد ٹیک ہویا تے او تھے مار گیا او بندہ جن نے زندگی چے ایک دن میں چاہتی مار کے نہیں ویکھیا مسجد کے جیئے حضرت صاحب ایک انسان کسے تے ظلم نہیں کردہ ایک باپ دو بیٹے ایک فرما بردار ایک نا فرمانے او پیونو پیار جرا فرما بردار زیادہ پیارے ایک استاد ایک شاگرد نا فرمانے ایک فرما بردار جرا فرما بردار اچھا لگ دے اور پیارا لگ دے اور سن لو کہ اللہ انہوں پیار نہیں ایک بندہ اللہ دی ماند ہے نمازاں پڑھ دے ایک بندہ رب دے حکم ماند ہے جی اللہ میں حاضر جی اللہ میں حاضر 5 ٹائم
جی اللہ میں حاضر ایک بے ایمان مسیح تے وڑ کے نہیں ویندا ان دی رحمت بڑی وسیع ہے حضرت صاحب کنے آکھے ہے رحمت وسیع نہیں اوے جے نماز تو بغیر رحمت وسیع ہوندی نبی دے یاراں دے پیراں تے سوجاں نہ پیندیاں حضرت صاحب اے رات نو مصلیاں تے کھوندے سن اے دنے گھوڑیاں دیاں پیٹھاں تے چڑھ کے میدان جہاد جاندے سن اللہ کیا سونیاں اے رات نو مصلیاں تے کھون والے اعلان کر دے میں سارا نو ہی معاف فرما دیتا ہے ایتھو جمعہ پڑھ کے جاؤ پورا ہفتہ مسیتے نہ وڑیا جائے کیوں رحمت بڑی وسیع چھوٹ جاوانگے پورا ہفتہ نماز نہ پڑھ کے ویکھیا جائے گانے سنو جاؤ ان دی رحمت بڑی وسیع ہے انہیں معاف کر دینا جاؤ داڑیاں تھلوں رکھ کے مناؤ تھلوں مڈوں پٹاؤ رکھ کے پٹاؤ رحمت بڑی وسیع ہے آ کئی بابے اے ہڑباں وچ وڑیاں تاوی تھلوں 5-6 واراں تھلوں اس طرح اتانوں اتو تھلے نوں اگر صاحب تینوں پتہ نہیں قبر جے جانا ہے تے ملکل اور منکر تے نکیر آگے نا رکھ کے منہ تے چاٹ مارے گا اٹھ بے نمازیہ حضرت جی انیاں چیخاں مارے گا بے نمازی سرکار آگے ہے یہ رحمان بندیاں نو آواز سنا دے اے بندے مردے چھٹ کے ان جی بندے نس جان گے نبی پاک آکھیا میں بھی ناراض ہوں بے نمازی نال نبی ناراض نہ کر بیا جے بولو نبی ناراض سونے نبی نو ناراض نہ کر بیا جے سونے پیغمبر لاڈلے پیغمبر سن لو تیان نال سرکار دا ایک یار نبی پاک دا یار میدان جہاد اندر زور دی نماز پڑھی ہے اثر دا ٹائم لاگے دشمن دا تیر آ رہے ہیں تلوار آ رہی ہیں آواز مار کے نال دے یار نو کہن لگا زندگی دا پتہ کوئی نہیں ایتھے میری تھان تے کھو جام ذرا میں اثر دی نماز ہی پڑھ لواں تیران دے پہنے تلواراں دیاں پیاں نے این دی نماز دی فکر نبی پاک دے یارانوں حضرت جی اگلا جرا بے نمازی اللہ پاک ہور کی کردہ ہے نا اللہ پاک ایک ہور سزا دین دیں سونے نبی آکھے ہیں اللہ پاک انہوں ذلت دی موت مارے گا انہوں بری موت آئے گی بے نمازینوں اوے نا سجدہ کیتا تے نا سجدے دی حالت چے موت آئے عبداللہ بن عمر رحمت اللہ علیہ بہت بڑے امام سن اللہ والے سن کون عبداللہ بن عمر وقت دے امام سن عالم دین سن اللہ والے بیمار ہوئے پترانوں کہن لگے پتروں ایمیں لگن دیا میرے آخری ٹائم آن لگے رہیں ذرا مینوں اج مسیتے تے پہنچا دیوں میں جانا مسجد چ نماز پڑھاں بہانے نہ لیا کر اوے کر چ فرضی نماز نہیں ہوندی ایویں بہانے نہ ماریا کر ہاں کوئی شرعی عذر ہو جائے بارش آ جائے یا کوئی ایسا مسئلہ بن جائے وہ اور الگ بات ہے جے مسیتے آ سکتے ہونا ہاں تندرستی بھی ہے صحت بھی ہے او صحابی نبی نہ آکے آندہ سونے میں نبی نہ حضرت جی میری باں پھاڑ کے مسیتے لے آن والا بھی کوئی نہیں حضرت صاحب میرا کار بھی مسجد تو دور ہے کیا میں نماز کرے پڑھ لوں آ فرمان لگے او صحابی آزان دی آواز سننا آندہ جی ہاں سننا سرکار آکھیا مسیتے ہی آنا پیغام مسیتے چل کے آنا پیغام نبی نے نو چھوٹی سرکار نہیں دیتی ان ہٹے کٹے نماز کرا اندر مسلح ڈا کے دو ٹکرا ماریاں تے فارغ اوے نانا مسیتے آنا پیغام مسیتے آکے نماز پڑھنی پیغام سرکار آکھے نے اوے گنہگار بے نمازی
دی ذلت دی موت مرے گا اللہ والے عبداللہ بن عمر 5 ٹائم دے نمازی ہر نماز تو بعد دل چ خواہش ہوندی سی اللہ میں جانا اللہ مینوں سجدے دی حالت چ موت آ جائے بیمار ہوئے پتراں نوں کہن لگے پتروں ایک میرے تے نیکی تے کر دیو نا پتر کہن لگے ابا جی کی کریے کہن لگے پتروں مینوں چک کے مسجد تے لے چلو نا لے جا کے پہلی صف تے بٹھا دیو مغرب دی نماز عبداللہ بن عمر مسجد تے لے آندے گئے سجدے گئے نا سجدہ اتنا لمبا ہویا سجدے دی حالت ملک الموت آ کے آندے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ اور تمہیں کیا کر اور جدوں آخری آوے سلام اور پڑھیے لا الہ الا اللہ اور جدوں آخری آوے سلام اور پڑھیے لا الہ الا اللہ ساڑی لگی توڑ نبا اللہ سانو فقط سہارا تیرا ہے میرے ویر مسافر جاگ ذرا ایس جگ تے کوئی پھیرا ہے عبداللہ بن عمر دی سجدے دی حالت جان نکل گئی جرا جو بندہ نماز نہیں پڑھدا اللہ انہوں مسیطے موت آئے گی سجدے جے موت نام مسیطے آیا ہوں پھر ذلت دی موت سرکار آکھیا مرن دے ویلے اللہ شیخ راسل صاحب نے ایک واقعہ سنایا ایک بندہ نا کبیچ وہ جا رہے سی گڑی دے بے کے سفر کر رہے سی کئی منڈے نا ایڈے اوچھے منڈے گڑی جے بے جان تے منہ تے میرا مطلب پان جنہیں خورے جہاز چے بے گئے اللہ گڑی جے بین گئے تے نہ ویکھنا ہے بھی راہ تے کوئی میرا مطلب پانی کھڑے کولو مسافر جاندے پہنے چھٹاں پا کے آؤ گئے تے پچھو بلا بابا کی آندہ ہے پتہ جے نا چھٹاں پا کے آؤ گئے پچھو بابا چنگی بنا سوار کے پھول لا کے نا چنگی ٹکا کے گال کڑ دے جا کملیا تیری ماں نے کر بیٹھی تو راہ دے گالاں پیا پوانے تے کئی مقدرہ آلے راہ دے کسے مزور نو بابے نو باں پھاڑ کے نا گڑی جے بٹھان کے موٹر سینگل دے چھڑ کے آنگے بابا پیچھا موڑ کے آندہ ہے کسے چنگی نسل دا لگنے جا کسے نیک ماں دیا پترہ شیخ صاحب فرمان لگے اور نوجوان گڑی جے بیٹھو نے گانے چھڑے اچھی آواز آ رہی گڑی جا کے وجی کسے شہوش ان دی گڑی دباہ ہوگی آبی حیاتی موت دی کشم کش چلا گیا اینا ان دے ہونٹ ہلن تے نالے بولے بندیاں کان لے پلا کی پڑھ دے جس سنیاں دے گانے پیا گاوے مرن دے ٹائم اور جس حال سے کوئی مریا قیامت روز سے حال سے اٹھایا جاوے گا حضرت جی رات گانے لا کے سننا جس حال سے مرے اور اپنوں کی جواب دے گا نماز پاڑی شادی پاڑ کے سون جے رات نو موت آگی اللہ کہنا فرشتے ہو اندیاں نمازہ ہی لکھ چھڑ دو نماز دی حالت چے مرے ہے عشاء پڑھ کے سوتا ہے صبح اٹھیا نہیں گیا سانو کوئی پرواہ نہیں امام آمش رحمہ اللہ کتھے یاد آئے امام آمش او سن جنہاں نے کئی سال روئے غالباً 25-30-40 سال انہاں روئے کسی آکھے امام آمش رونا کیوں ہیں کہنے لگے رونا اس واسطے ہیں صدیقی صاحب کہنے لگے میریاں 40 سالاں وچ ایک جماعت بھی ایک نماز بھی جماعت تو بغیر میں نہیں پڑھی میں رونا اس واسطے ہوں 40 سالاں سے میری ایک جماعت رہ گئی ہے پہلا میں گل اپنی کراں گا پھر تہاڈی میرے سنے شاید کوئی بندہ ایسا بیٹھا ہوئے کوئی ایک دو مقدراں لے جنہیں کہنے بھی ایسی اگلے جمعے تو لے کے ہون تکراں سی ہر نماز پہلی صاحب سے پڑھی گلاں سارے جان لیا سن لو
गल्लां करियां साहब बड़ियां सौखियां ने। कोई शायद ऐसा बंदा बैठा हो, नसीबां लो बैठे होंगे 2 4 10 गिन लो जिन्होंने 5 टाइम की नमाज पहली सब च बाजमात पढ़ी। एक हफ्ता गया उन्हें 40 साल पढ़ी है। 40 साल से उन्हें खुशी कमी नहीं आई। लोग कह लगे इमाम आमश 40 साल जो पढ़ ली हो, एक भी नमाज पढ़ लेनी सी, वो क्यों रह गई। इमाम आमश रो पे आमश कहते ने जिंदियां अखां खराब हो जान, रो रो के अखां गवा लै उन्होंने आमश किया जाता है। इमाम आमश कह लगे पुछन आलिया रोना क्यों है, नमाज पढ़ लेनी सी जी रह गई सी, रह तां गई सी। उस दिन मेरी मां फौत हुई सी, असर दी नमाज सी, मेरी मां फौत हुई है, मैं कफन दफन च लगा रहा तां करके मेरी असर दी नमाज लेट हुई है। पढ़ी भी है लेकिन जमात तो बगैर पढ़ी है। हजरत जी अल्लाह वाले किड्डे नमाजी सन, ओए नमाजी बन जा। जे नमाज ना पढ़ेगा मरण दे वेले जिल्लत दी मौत मरेगा। हजरत साहब फरिश्ता चाटा मार मार के जान कटेगा, रोला पाएगा, आखेगा नहीं चल बदबख्ता चलिए। सोने नबी आखे है अगली गल भी सुन लो, जरा बेनमाजी ना पंजवें नू सजा की मिलती है, बेनमाजी नू एक कब्र च जाएगा। हाले सलैफा पान वाले कड़े लान वाले हाले घरे नहीं पहुंचणगे, इहदी कब्र च सप पहलों ही आ जाणगे, इहदी कब्र च बिच्छू ते ठूए पहलों ही आ जाणगे, इहनूं आके डंग मारनगे। ए नबी पाक अपने यारां नूं गल सुनाई, मेरे सिहाबियों कब्र च सप ते ठूए होणगे। सिहाबा रोन लग पए, कहण लगे सोनिया डराई जांदे हो, साडे तक ले जइहे लगे, असीं कब्र दे अज़ाब कोलों बचांगे किवें। सरकार आखिया नमाज़ां पढ़ो, कुरान पढ़ो। सोने नबी आखिया बेनमाजी कब्र च जाएगा, सप दी कब्र च आ जाएंगे। ऐसे मूली सप होंगे, एक सप उन्हां सपां विचों एक सप अन करके कब्र चों बाहर मुंह कढ़ के अल्लाह कह दे ओए सपा एक बारी बाहर मुंह कढ़ के हौली जी शाम कोट वाले मुंह करके फूक मार दे। सोने नबी आखिए एक कब्र विचों इवें समझो ऐ शाम कोट दे कब्रिस्तान विचों एक सप बाहर मुंह कढ़ के अन करके फूक चल मारे ते सारा सब्जा ही सड़ जाएगा। जिन्ने तुहाडे पट्ठे कनकां कई कमाद खड़े ये सड़ के सवा बन जाएंगे। हजरत साहब इन्नी जहर होएगी वो एक कड़ 100 सप इहदी कब्र च आ जाएगा। ये कौन है? ओए कब्र मरोड़े जिवें को सुने बेनमाजी दा अंजाम। ओए कब्र मरोड़े जिवें ए कोलो मरोड़दा गन्ने दियां हड्डियां जिवें वेलन तरोड़ दाम सब कुछ पन देवे पीछे कुछ नहीं जे छोड़दा जे ना बचावे अल्लाह साईं। सोने नबी आखे बेनमाजी कब्र च भी लितर खाएगा, कन फाड़ के फरिश्ते मोटियां मोटियां डांगा मार फिरनगे, चीखा मारेगा। ए कौन चीखा प्या मार दे? ए माशाअल्लाह पैसे आला दौलत आला, इनू दौलत का नशा सी पर नमाज नहीं सी पढ़ता। सुन लो अगली सजा। सोने नबी आखे क़यामत वाले दिन अल्लाह दे सामने बेनमाजी आएगा। कुरान आंदा यौमा युकशफु अन साकिन व युदऔना इला सुजूद। अल्लाह पाक फरमानगे मेरे बंदियों जाओ अज जिन्ने महशर के मैदान च मैनू एक सजदा कर लिया माफ़ कर देंगा। जिन्ने भी बेनमाजी होंगे मौला लक च कमर च सरिये पा देंगे। तरला मारेगा चुकणगा पर बेनमाजी की कमर च सरिया पिया चुकती नहीं पई कमर, उत्थे नितर पैणगे। सोने नबी आखे
اے بے نمازی نو سزاواں ایتھے بھی ملن گیاں اگلے جہان بھی قبر چے بھی پراؤ دسن دا مطلب ہن اے آ اگوں ماہ رمضان آ رہی ہے اج تو توبہ کر لو انشاءاللہ اسی 5 ٹائم دی نماز پڑھاں گے کہو انشاءاللہ اسی دکان چھڑ دیاں گے کاروبار بند کر دیاں گے حضرت جی جے نماز دے ٹائم خانہ کعبہ دا طواف بند ہو سکتا ہے دکان کیوں نہیں بند ہو سکتی جے نماز دے ٹائم خانہ کعبہ دا طواف رک سکتا ہے حضرت صاحب ساڈا کاروبار دکان فیکٹری مل کیوں نہیں نماز دے ٹائم بند ہو سکتی اللہ 5 ٹائم دا نمازی بنائے اللہ سچا تے سچا نمازی بنائے اللہ جو کچھ میں بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین